السلام علیکم ورحمۃ اللہ۔ میں کامران کاظمی، پروفیسر سعید صاحب دے نال۔ اک شعر ہے سیف الملوک دا، سر، جنہاں اکھیاں دلبر ڈٹھیا۔ اس شعر دے بارے تسی گل کر رہے سو۔ ایہہ جیسا تسی پڑھیا نا شعر، بالکل انج ہی سارے گاندے نیں اس نوں، سیف الملوک پڑھن والے۔ جی، جی۔ بلکہ بڑے بڑے وڈے ناں۔ میں اس دن قدیر بٹ صاحب دی وی سن رہیا سی، بڑی سوہنی طریقے دے نال سیف الملوک پڑھدے نیں۔ اوہناں نے وی اس ویلے اسے طرح ہی کہیا، جنہاں اکھیاں نے دلبر ڈٹھا، اوہ اکھیاں تک لئی، اکھیاں نہیں کہیا میاں صاحب نے۔ جس طرح سیف الملوک میاں صاحب نے، ایہہ نسخہ پہلا ساڈے کول ہے نا، سب توں پہلا نسخہ چھاپیا ہے۔ ایہہ 160 سال نسخہ پرانا آلموسٹ۔ تے ایہدے وچ تے انج لکھیا ہے کہ جنہاں اکھیں دلبر ڈٹھا، اوہ اکھیں تک لئی۔ جس ویلے شہزادہ سیف الملوک ملکہ خاتون نوں ملدا ہے، ملکہ خاتون اوہنوں شاہ پری دی بدیع الجمال دی دس پاؤندی ہے۔ اوہ کہندی ہے کہ میں جاندی ہاں شاہ پری نوں، پر میں ایتھے دیو بہرام دی قید وچ ہاں۔ ایہہ میں اس قید چوں باہر نکلاں گی تے فیر ہی میں تینوں دس سکاں گی کہ شاہ پری کتھے ہے۔ اوہ ساڈے سرندیپ، سرندیپ پرانا ناں ہے سری لنکا دا، اوہ اوتھے آؤندی ہے سرندیپ۔ تے اوہ اوتھے ہن جس ویلے دسدی ہے اس نوں، تے اس ویلے جو شہزادے دی کیفیت ہوندی ہے، خوشی نال نڈھال ہو جاندا ہے۔ کئی 12 سال دی محنت اوہدی رنگ لے آؤندی سامنے اوہدے۔ کہ 12 برساں چ اوہنے مختلف تھاواں سفر کیتا، اپنا چھڈیا اس نے، مصر چھڈیا، شاہی زندگی چھڈی، اور سمندراں وچ، پہاڑاں وچ، اکرافاں جنہوں اسیں کہنے آں، اور جنگلاں وچ، بیلیاں وچ، ریگستاناں وچ، صحراواں وچ، اور تھاں تھاں تے اوہدا سفر جیہڑا نا، بڑی مشکلات دا سفر سی اوہدا، اوہ اوہنے کٹیا۔ تے اوتھے فیر اوہ میاں صاحب فیر لکھدے نیں کہ شہزادے دی زبان دے وچ شہزادہ کہہ رہیا ہے کہ جنہاں اکھیں دلبر ڈٹھا، اوہ اکھیں تک لئیاں۔ توں ملی ایں تاں ساجن ملیا، ہن آساں لگ پئیاں۔ کہ توں جس ویلے مل گئی ایں مینوں، تے مینوں انج لگا جیویں میرا سجن مل گیا۔ ملکہ خاتون، جنہوں اوہنے منہ بولی بھین کہیا شہزادے نے، اوہنے کہیا بڑا پاکیزہ رشتہ ہے بھین دا، منہ بولی بھین دا رشتہ اس توں وڈا پاکیزہ ہے۔ ایہدے تے اوہ اپنے لکھاں ویر گھمان لگی ہے، قربان کر رہی ہے اوہدے۔ کہندی ہے میں شہزادے سیف الملوک دا جیہڑا اوہدا کردار ہے، جیہڑی اوہدی اعلیٰ کردار دی پختگی ہے، جیہڑی اوہدی اکھاں دی، برین دی طہارت ہے، پاکیزگی ہے، اوہ ملکہ خاتون کہہ رہی ہے کہ لکھاں ویر میرے ہون نا، میں ایہدے اک وال توں گھول کے قربان کر دیاں۔ ایہہ گل کر رہے ہیں۔ تے ایتھے اوہ کہہ رہے نیں کہ توں ملی ایں، توں مل گئی ہن، تے سمجھ لو کہ مینوں ساجن مل گیا، میرا سجن مل گیا، مینوں شاہ پری مل گئی، مینوں بدیع الجمال مل گئی، ٹھیک ہے۔ تے ہن آساں لگ پئیاں، ہن آساں مین امیداں۔ امید لگ پئی ہے۔ امید لگ پئی۔ ملن دی۔ ایہہ ہے اصل چ جیہڑا شعر ہے۔ ایہہ سیف الملوک دے وچ قلعہ جیہڑا اسفند باش ہے، دیو بہرام دا، جتھے اوہ قید ہے ملکہ خاتون، اوتھے شعر کہیا گیا۔ ٹھیک ہے۔ بہت شکریہ۔